میں پھر اس تو اگے جانا وا کچھ لوگ وینا وا وہ لوگ جڑے نے انہاں نو مختلف قسم دے عذاب ہو رہے نے کچھ لوگ ایسے نے جنہاں دے ہونٹ اگ دیاں کینچیاں نہ کٹے جا رہے نے پوچھا جبریل کون نے ہا اولائی خطباء من امتی کا یامرون الناس بالبر وینسون انفسکم یتلون الکتاب فلا تاکلون سونیا تیری امت دے او خطیب نے جڑے لوکاں نو نیکی دا حکم دیندے سن تے آپ عملی نہیں سن کر دے یہ نہ دے جڑے ہونٹ نے کئی چیزاں نہ کٹے جا رہے نے ایک اور مقام تے جانا جڑے لوگ اپنا گوشت کٹ کٹ کے کھان رہے نے میں پوچھنا ہے کون نے سونے دوسرے لوکاں دے اتے زبان دی درازی کر دے سن اور اگے جانا کئی لوگ ایسے نے تانبے دے نو نے نواں اپنے جسم دا ماچ پہ نوچ دے نے سونے ہے کون نے فرمایا تیری امت دے غیبت خور لوگ نے یہ غیبتاں کر دے سن غیبتاں